سلطان باؤ بھی گئے وہ کے پیچھا کیتا دیکھے شاہ بھی برحمتullah علیہ کے منتر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے دے تلک پہ لگا دے نہیں سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے مرتبے لین تو کتھو لگی آیا ہے سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلہ تسی پہ مکھان دے ہو ایتے ماں نے دودھ پیلا دیا بھی کھائیاں آکھے ہمیں نماز پڑھیے تھی کی ملد ہے ماں نو پتہ سی نو شکر بڑی پسند ہے ماں فرما دی پتر نماز پڑھیے تھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھے ماں نو کہہ لگے امی نماز پڑھیے ماں نے آکھیا پتر فرید وضو کرتے میں مسلح بچھاوا ماں نے مسلح بچھا کے نا شکر دی پوری بنا کے مسلح دے نیچے رکھ دیتی جدو سلام پھیرے تھے آکھیا امی شکر تے نہیں ملی ماں فرما دیا پتر جدو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہو دیئے مسلح اٹھایا شکر کھادی لطف آیا اگلی اذان ہوئی تھی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما فرید تو وضو کرتے میں مسلح بچھاوا ماں نے پھر پوری بنا کے مسلح دے نیچے رکھ دیتی اس ماں دی عظمت تو واری واری جاواں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا جدو نمازی بن گئے تھے کہ دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا نیت کرنے لگے تھے ماں وے کے کہنی وے فرید پتر وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو آج بارو کر کے آیا ادھر فرید نے نماز دی نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا سجدے تے مارو کے کہنے لگی اللہ جو ماں دی عزت راج آج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ عرض کی تھی اللہ جی شکر نہ ملی آج ماں دا بھرم رہ جائے عرض کی تھی اللہ جی شکر دا انتظام کر دے ادھر فرید نے مسلح چکے آؤ مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے کہنے لگی امایا کی ہے امایا کے بے کے سینے نہ لالے آؤ مدہ چم کے پرمان لگی آؤ بے فریدہ اگے میں رکھ دی رہی ہیں آجیوں نہ رکھی اگے میں رکھ دی تھا آج مال کا آپ رکھیے پامے ہوئے بابا فرید تے بھامے ہوئے غوث پاک بھائی غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ غوث دی یارویں ہر گھر ہر جمعرات منائی جاتی ہے پیران دے عرس مرید منا دینے غوث دی یارویں پیر منا دینے تو کہ پیران دا فید مریدانو ملدہ غوث دا فید پیرانو بھی ملدہ تے مریدانو بھی ملدہ ایڈا وڈا بابا ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 25 سال غوث پاک فرما دینے میں ایک لت تے کھلو کے ہر رات ایک قرآن پاک پڑھے 25 سال پر جب غوث پاک نو پوچھے گیا غوث پاک یارویں والے ہو اب مقام کتھو لے جائے کہ آپ نے راتاں دے جگراتے تے 40 سال تے 25 سال ایک پیر تے کھلو کے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا فرمایا پلا ہوئے میری ماں دا آکھیا کیوں آکھیا امی نے بچپن چاکھیا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی میں جھوٹ کدے بولی ہی نہیں ماں دی نافرمانی نہیں کیتی اللہ نے میں نے عبدالقادر جیلانی تے غوث پاک بنا دیتا پتہ چلے آپ ہمیں غوث پاک بھی ہون پیچھے دعاما ماں دی شاہ جی میں نے تے یاد آگئی پائی مظفر صاحب او بخارا شہر دی ایک ماں اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر عطا فرما سکھ پتران دی ڈاڈی ہندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے میں گا تے دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے انہیں بڑا سونا جا کہ پتر عطا فرمایا بچی نے اپنے پتر دا نام رکھیا محمد ماں بڑے چامنہ بچے نو پار رہی پر اس دیتے ماں دا کلیجہ کم گیا جس دن بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا کہ ڈگ دا کیوں میں ماں نے غور کیتا تے خیال آیا بکھیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چے نور کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہویا مسلح بھی جا کے سجدے جرد کر دیا ربا میں میدانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا علی بناواں گی
हाफिज बनावांगी इहदी अखां तो नबी ना लोकां दा मोहताज है सजदे च कहन लगी रब्बा तेनू तेरे मुहम्मद नूर दा वास्ता ही मेरे मुहम्मद दी अखां दा नूर दे दे रोंदिया रोंदिया मां दी सजदे च अख लग गई बड़ा सोना जा बाबा ख्वाब च आया उन्हें फरमाया बेटी सिर चुक ला अल्लाह ने तेरे पुत्र दी अखां दा नूर दे दिता ही अर्ज कीती बाबा जी तुसी कौन फरमाया अल्लाह दा नबी इब्राहिम खलीलुल्लाह मां ने सिर चुक के वेखिया पुत्र दी अखां दा नूर वापस आ गया ए ओही बच्चा है जिन्नू नबी दी 6 लाख हदीस ज़बानी याद है अज जिन्नू दुनिया इमाम बुखारी कहंदी भावें होवे इमामुल औलिया भावें होवे इमामुल अंबिया गौसे पाक भावें होवे चिश्तियां दा इमाम बाबा फरीद ते भावें होवे मुहद्दिसीन दा इमाम इमाम बुखारी पता चलिया पिछे दुआवां मां दियां ओ बोले जिन्हों अपनी अम्मी नाल प्यार है मैं दुआ करना या अल्लाह जड़ा उच्चा बोले अज तो बाद अपनी अम्मी नो अम्मी जी ते अबू नो अबू जी कह के बुलावे अम्मी नु ते जी कहंदा रिवाज ही मुक गया ना हुण ते जियां नु जी कहंदे ने ओ बोले जड़ा अम्मी नु भी जी कहंदा है हुणे लग पता नहीं जाना या अल्लाह जड़ा उच्चा जा सुभान अल्लाह बोले 5 वक्त दा बाद जमात नमाजी हो जावे हुण जड़ा इस तो उच्चा बोले ते सगीरा कबीरा सारे गुनाह माफ हो जावन सुभान अल्लाह सुभान अल्लाह मेरी मिल्लत दे नौजवानों जे मैं एक वली दी गल करा ए हजरत सखी सुल्तान बाबू रहमतुल्लाह अलैह जवान होए ना ते मां दा नाम सी रास्ती बीबी आप फरमाते ने रासती अज रासती आ रासती फरमाते सन भला होवे मेरी मां रास्ती दा जिन्ने मैनू राह रास्त ते ला दिता है रासती अद रासती आ रासती ओ जिन्ने मैनू आरास्ता कीता उस मां रास्ती दा भला होवे जवान होए ना ते मां कहन लगी वे पुत्र बाहू ते आप फरमाते सन मेरी मां ने वेखो मेरा नाम किड़ा सोना रखा सुल्तान बाहू फरमाते ने एक नुकता होर पा दिए ते याहू बन जाता है याहू मां कह लगी जावे पुत्र मुर्शिद तलाश कर अर्ज की अम्मी तुसी मेरा मुर्शिद हो मेरी मां वलिया मेरा बाप वली मां सिर्फ वलिया नहीं सी आलिमा भी सी मां कह लगी पुत्र अल्लाह ने औरत नु मर्तबे ते बड़े देते ने पर अल्लाह ने औरत नु 3 चीजां अता नहीं कीतियां अल्लाह ने औरत नु नबूवत नहीं दी 1,24,000 कमोबेश अंबिया आए सारे मर्द ने कोई औरत नबी नहीं बनी सारे मर्द नबी सन यानी जितने नबी आए सारे मर्द दूसरा अल्लाह ने औरत नु खिलाफत नहीं दी खलीफा जदों होवेगा मर्द होवेगा औरत खलीफा नहीं हो सकती और तीसरा इमामत इमाम जदों होवेगा मर्द होवेगा औरत इमामत नहीं करा सकती ते मां कहने लगी पुत्र मैं औरत हाँ मैं खलीफा नहीं हाँ इस वास्ते मैं बैत नहीं कर सकती मुर्शिद नहीं हाँ मां जा मुर्शिद तलाश कर इंज मां ने ना आख्या जा मुर्शिद तलाश कर इंज ते उंगली दा इशारा मशरिक वाल कीता ऐसा मां दा फरमा बरदार सुल्तान बाहू मशरिक वाली टुर पे मैं मुर्शिद तलाश करा पता चलिया कि करीब एक अल्लाह दे वली ने हजरत शाह हबीब कादरी रहमतुल्लाह अलैह बड़े पाए दे वली ने ते 1-2 मिनट में ही बंदे नूं वली बना देंदे ने आप पहुंचे कि चलो मैं जल्दी जल्दी जाके वली बन के आवां हजरत शाह हबीब नूं जाके कह लगे शाह जी अब मैनू भी वली बनाओ ते बैत करो आपने मामूल सी का पानी दी देग गर्म रख दे सन जेड़ा नवा मुरीद आउंदा ना ओनु फरमांदे ने पुत्र उबलदे पानी च हाथ डबो ओ हाथ डबोंदा है ओनु वली बना देंदे ने ओदियां वलायत दी मंजिला तय करांदे फरमांदे ने पुत्र आओ देग गर्म है हाथ डबो ते वली बन फरमान लगे बाबा जी मेरा देग नाल काम नहीं चलना मोती चोग जिन्हां दे होमन ओ नहीं चुगदे दाने आख्या बाबा जी मेरा देग नाल काम नहीं बनना हजरत शाह हबीब कादरी मथे च वेख्या वलायत दा नूर पे चमकदा है आपनो ख्याल आया आपने फरमाया अच्छा ये तो वलायत मेहनत करके लेनी है कसबी वलायत लेनी है ते चल फिर अज तू बाद तेरी ड्यूटी है आओ मस्जिद दी टैंकी भरिया कर पानी दी ते लोगां नूं वुजू कराया कर हजरत सुल्तान बाहू दरिया ते गए ते एक लोटा पानी दा भर के ले आए ओ लोटा टैंकी चों डेलिया ते इको लोटे नाल ही टैंकी भर देती
پرانے مرید دوڑ کے آئے کہ بابا جی کو نواں ہی منڈا آیا ایک کو لوٹے نالی انہیں ساری ٹینکی بھر دیتی ہے شاہ حبیب قادری نو خیال آئے میں آدما کے نہ دیکھا چیز کی ہے حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باؤ نے سامنے بٹھایا تھے اچانک غائب ہو گئے سلطان باؤ بھی غائب ہو گئے آپ نے جا کے روحانی طور پہ حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتا جو حل پہ چلا دے نہیں سلطان باؤ جا کے حل تے حد رکھ کے کہندے نے شاہ جی یہ ساڈے ہوندیا حل تسی تے نہ چلا شاہ جی میں چلانا شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور پہ پیچھا کیتا ویکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد کے اندر قاری بن کے کہ بچیاں نو قرآن پہ پڑھا دے نہیں سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا سلطان باؤ الوے کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرما دے پیچھے آ گئے پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب سلطان باؤ بھی غائب ہو کے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دے نہیں سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے اے مرتبے لین تو کتھوں لگی آیا ہے سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلہ تسی پہ وکھان دے ہو ایتے ماں نے دودھ پیلا دیا بھی کھائیاں ایتے ماں نے دودھ پیلا دیا بھی کھا دیتی آسان جیڑیاں منزلہ تسی ہون پہ بھی کھان دے ہو پتہ لگ گیا ولی کوئی بھی ہوئے دعاواں پچھے ماں دی سبحان اللہ پوچھا بولو سبحان اللہ تے جب میرے تے تو ہاڑے تو اگلے انو مرتبے ماں دی دعا نہ لی ملے نہیں تے سانو مرتبے کی میں ماں دی دعا بغیر مل سکتے ٹھیک ہے یہ محفل دا مقصد اج کروامن دا اے ویلا ایک تے انہاں دے والدین دی بخشش دی دعا کیتی جائے او پتر چپ کر کے بیٹھو بچے بڑھیا ہوگی نہیں تسی نہیں اٹھنا سب بس انہاں نہیں بنا ہونا مینوں پتہ ہے بیٹھ جاؤ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ حضرت غوث پاک چلو آخری گل سن لو تے میں اجازت چاہاں بڑا عنوان طویل ہے حضرت خواجہ خواجگاں ساڑھے نقش بندیاں دے امام تے پیشوا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ آپ نے کسے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کے تو لے جی فرماتے نے میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری امی میں نے قاری صاحب کو مسجد سے چھوڑائی تے قاری صاحب نے عرض کی تھی حضور میرے بایزید نے قرآن پڑھاؤ یہ صوفیاء دے گھراں دا اج بھی معمول ہے کہ بچہ 4 سال 4 دن تے 4 مہینے دا ہوئے تے انہوں برس میں بسم اللہ کروان دا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں روزانہ گھروں جدو پڑھن جانا تے ماں دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن جاوے سکول جاوے یا بچہ مدرسے جاوے تے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ماں نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا ایک دن بڑے پریشان آئے تے ماں کہندی کیوں پریشان عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان ہے تے امی فرما دیا تو چھوٹا سا رہے تینوں کیڑی اتنے پریشان کیتا ہے عرض کی تھی امی اللہ نے قرآن مجید اچھ فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پہ اندہ بھی کر تے ماں کہندی تو کیوں پریشان عرض کی تھی امی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو پتہ چلے آؤ صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن آکھے امی میرے کو ایک ہی کام ہونا یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں بڑی سیانی سی ماں کہنے لگی تو کیوں فکر کرے جا پترا میں تینوں اپنے حق ہی معاف کیتے تو رب راضی کر تے ماں دے دل چ خیال ایسی ماں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے خواجہ بایزید فرماتے نے میں جنگل چ جا کے عبادت شروع کر دیتی 30 سال فرماتے نے میں جنگل چ عبادت کی تھی 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت تواضع کی تھی 30 سالاں دے بعد فرماتے نے مینوں خیال آیا کہ میں ویکھاں میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا فرماتے نے میں اندر چھاتی ماری تے دل خالی رو کے اپنے آپ نو کہنے لگے بایزید 30 سالاں چ رب نہیں ملیا
چل ہن ماں راضی کریے کدھر ماں نہ جاندی رہے دوڑے گھر وال شام دا ویلا سردیاں دی شام دروازہ کھڑکاوا لگے تے اندروں ماں دے رون دی آواز آئی خواجہ بایزید دروازہ نہیں کھڑکایا کنڈا نہیں کھڑکایا دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی روے تے امی سجدے چ رو کے کہہ رہی ربا اج 30 سال گزرے میرا بھائی یزید بچھڑ گیا تے ماں کہندی ہے ربا او دی ماں کول ہوندی نا تے میں او دا آپ ہی خیال رکھ لینا سی پر ماں کوئی نہیں نا تے ہن میرے پردیسی دا تو ہی خیال رکھی تے انہوں تتی وہاں نہ لگے کنڈا نہ چوبے یا اللہ میرے با یزید دیا خیرہ ہی خیرہ کری واہ ماں تیری عظمت تو صدقے ماما سویرے سکول ٹور دیئے نا تے نکے نو کہندیاں بڑے دے نال رمی بڑے نو کہندیاں نکے دا خیال رکھی کٹھے جائیو وے کٹھے ہی آئیو ٹور دینے تے ماما جھولیاں پھیلا کے دعاواں کر دیاں خیری جان تے خیری جان تتی وار نہ لگے واہ ماں تیری عظمت تو نثار جاما نوجوانوں حضرت خواجہ با یزید یہ چیخاں نکل گئیاں کہ میں 30 سال ملن نہیں آیا تے ماں سجدے چو دعاواں پہ کر دیئے آپ نے رو کے دروازہ کھڑکایا تے اماں کہن دیئے کون تے رو کے کہن دیئے اماں تیرا پردیسی آئے تیرا پردیسی آئے اٹھ کے ماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلان کر دے رہے ادھی رات ڈالی ماں کہہ دیا میں تحجد پڑھنی تھوڑا سو جاؤں اماں دی اکھ لگی تے سدیاں ماں دی آباں دی آئی بے با یزید پانی پلا خواجہ با یزید روندے اٹھ پئی تے دوڑا لگا دینے پانی لے کے آواں 30 سال رب دیاں من دریاں جو ماں دیاں من دیاں واریاں آیاں نہیں نوجوانوں فرما دینے کنویں تو پانی لے کے آیا سردیاں دی رات پانی بھی جم کے پر بل گیا فرما دینے ماں ستی رہی ماں دے سرانے کھڑا رہے اما فجر دی نماز ویلے اٹھی تے بے کے کہہ دیا بے با یزید ستا نہیں عرض کی دی ماں ستا نہیں کدھرے ماں طبیعت بنایو جاواں اما نے پانی نہیں پیتا آدھی چکی عرض کی دی اللہ میں دیتے بڑی رویاں 30 سال تینوں راضی کر دا رہا جو ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دینے جب ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے ماں معافی دے دے نہ پلے کھجی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی پتہ چلیا ولی پامیں پچھلی امت دا ہوئے تے پامیں ولی اس امت دا ہوئے بنے سارے ماں دی دعا